والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بعدهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف ألم تر إلى الذين نافقوا يقولون أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أحدا أبدا وإن قوتلتم والله يشهد إنهم لكاذبون
أخرجوا لا يخرجون معهم ولئن قتلوا لا ينصرونهم ولئن نصروهم ليغلن ولئن نصروهم ليولن الأدبار ثم لا ينصرون لأنتم أشد رهبة في صدورهم من الله ذلك بأنهم قوم لا يفقهون لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة أو من وراء جدر بأسهم بينهم شديد تحسبهم جميعا وقلوبهم شتى ذلك بأنهم قوم لا يعقلون كمثل الذين من قبلهم قريبا ذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين فكان عاقبتهما أنهما في النار خالدين
واتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله نفس ما قدمت لا يستوي أصحاب النار وأصحاب الجنة وأصحاب الجنة هم الفائزون لو متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز
الحكيم آمنت بالله صدق الله العظيم اٹھائے کچھ ورق لالا نے کچھ نرگس نے کچھ گل نے اٹھائے کچھ ورق لالا نے کچھ نرگس نے کچھ گل نے چمن میں ہر طرف بکھری ہوئی ہے داستاں میری چرا لی کمریوں نے طوطیوں نے اندلیبوں نے چرا لی کمریوں نے طوطیوں نے اندلیبوں نے چمن والوں نے مل کر لوٹ لی طرد فغاں میری اتر کر حرا سے سوے قوم آیا اتر کر حرا سے سوے قوم آیا ایک نسخہ کیمیا اپنے ساتھ لایا مس خاک کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا کلام مجید فرقان حمید کی تلاوت کے بعد یہ لازمی ذکر ہے کہ خدا کا ذکر کرے ذکر مصطفیٰ نہ کرے خدا کا ذکر کرے ذکر مصطفیٰ نہ کرے منہ میں ہے ایسی زباں ہو خدا نہ کرے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا تیرے قدموں میں رہیں غیر کا منہ کیا دیکھیں تیرے قدموں میں رہیں غیر کا منہ کیا دیکھیں کون نظروں پہ چڑھے دیکھ کے طلبہ تیرا کلام مجید فرقان حمید کی تلاوت کے بعد اب میں نعت رسول مقبول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے لیے دعوت دیتا ہوں جناب بہادر علی صاحب کو کہ وہ آئیں اور بارگاہ نبوی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میں نعت رسول مقبول کے نذرانہ عقیدت پیش کریں جناب بہادر علی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام احباب میں سعود پاک کا مل کر رانا اس طرح پیش کیجئے ہماری بخشش ہو جائے اور مہر محمل کی بخشش ہو جائے صلی علی نبی عجیب فیض ہے آقا تیری رحمت کا درود تجھ پہ پڑھوں اور خود سور جاؤں پڑھئے صلی اللہ علیہ کا یا رسول اللہ وسلم علیہ کا یا حبیب مجھ خطا کار سا انسان مدینے میں رہے مجھ
انسان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے میں رہے اور بہت ہی پیارا شعر اور یاد آتی ہے مجھے اہل مدینہ کی وہ بات یاد آتی ہے مجھے اہل مدینہ کی وہ بات کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے اور دور رہ کر بھی اٹھاتا ہوں حضوری کے مزے کہ دور رہ کر بھی اٹھاتا ہوں حضوری کے مزے کہ میں یہاں اور میری جان مدینے میں رہے کہ میں یہاں اور میری جان مدینے میں رہے اور چھوڑ آیا ہوں دلوں جان یہ کہہ کر آزم کہ آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے کہ آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے مجھ خطا کار سا انسان مدینے میں رہے
مجھ گناہگار سا انسان مدینے میں رہے۔ مدینے کی تو باتیں ہی اور ہیں، اور مدینے والے کی بھی باتیں اور ہیں۔ شاعر اس مقام پر کہتا ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پر مگر عرش نشیں ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ اب میں نعت رسول مقبول صلی اللہ تعالی وسلم کے لیے دعوت دیتا ہوں جناب ساجد علی صاحب کو کہ وہ آئیں اور بارگاہ نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں ہدیہ نعت کا نذرانہ پیش کریں۔ جناب ساجد علی صاحب۔ ساتھ مسلم کے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ او پلے بن لو کم دی گل میری، مصطفیٰ دی یاد نہ چھٹیا جے، ایک تے پیر حجویری دے گیت گایو، دوجا شہر بغداد نہ چھڑیا جے، تے مصطفیٰ دی یاد نو چھڑ کے تے او دل نو کر برباد نہ چھڑے کوئی ہووے او خبردار میلاد نہ چھڑیا جے، 1,24,000 وچوں رب نے ایک نہیں کلیا حضور ورگا، ایک وی سائی نہیں سائم حضور ورگی، ایک وی سکانی چلے یا حضور ورگا، تے علی حسن و جمال دے وچ سچے او ایک بھی نقش نہیں چلیا، حضور ورگا او تو تے بندا پھردائے چلیا حضور ورگا۔ اصال ثواب کی محفل ہے، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھٹ کے شیش محل چلیا، او کوئی پڑیا ناز تے نخریاں بچ، کوئی گرم ریت تے پھل چلے آ، تے کوئی بھول گیا مقصد آمنے دا، تے کوئی کر کے مقصد حل چلے آ، او یار فردائے تھے سب مسافر نے، او کوئی آج چلے آ کوئی کل چلے آ، کوئی آج چلے آ
کوئی کل چلے پڑھیے صلی اللہ علیہ یا او لب بڑے سونے رخسار بڑے سونے لب بڑے سونے رخسار بڑے سونے ویکھو ویکھو میری سرکار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے تے فاروق فرمایا سواری بڑی سونی ہے آقا فرمایا سوار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے ویکھو ویکھو میری سرکار بڑے سونے نے لب بڑے سونے رخسار بڑے سونے نے یہ تھے جناب ساجد علی صاحب بارگاہ رسالت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میں گلہائے عقیدت پیش کر رہے تھے جہاں پر آقا علیہ السلام کا ذکر ہوتا ہے تو ساتھ ہی صحابہ کرام رضوان کا بھی ذکر ہوتا ہے اور شاعر کچھ اس انداز سے کہتا ہے وہ شمع جس نے اجالا کیا 40 برس تک غاروں میں وہ شمع جس نے اجالا کیا 40 برس تک غاروں میں ایک روز چمکنے والی تھی دنیا کی بازاروں میں ایک روز چمکنے والی تھی دنیا کی سب بازاروں میں ہیں کرنے ایک ہی شمع کی ہیں کرنے ایک ہی شمع کی صدیق و عمر عثمان و علی ہیں کرنے ایک ہی شمع کی صدیق عمر عثمان و علی اور اسی طرح صحابہ اکرام کا ذکر کرنے کے ساتھ ساتھ وہ زبان ایسی نہ ہو کہ جو اہل بیت اطہار کا ذکر نہ کرے کل پل سے ہمیں جس نے پار لگانا ہے کل پل سے ہمیں جس نے پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کے نانا ہے آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت ہوں جناب عبدالغفار صاحب کہ وہ آئیں اور بارگاہ نبوی صلی اللہ علیہ وسلم میں گلہائے عقیدت پیش کریں جناب عبدالغفار صاحب بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله
صلوا عليه وآله صلوا عليه وآله صلوا عليه وآله تیرا سرا پایا نبی قرآن کی تفسیر ہے تیرا سرا پایا نبی قرآن کی تفسیر ہے واللیل زلف طه جبی واللیل زلف طه جبی والشمس ہے چہرہ تیرا صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں کوئی نہیں کنو کواں تیرے جہاں کنو کواں تیرے جہاں تیرے جہاں کوئی نہیں صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ تیرے جہاں سونا نبی لباں جتا ہووے کوئی تیرے جہاں سونا نبی لباں جتا ہووے کوئی مینوں تے اے نا پتا کا مینوں تے اے نا پتا تیرے جہاں کوئی نہیں صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ ماشاءاللہ یہ تھے عبدالغفار اتاری صاحب یہ بارگاہ نبی صلی اللہ علیہ وسلم میں درود و سلام کا نذرانہ پیش کر رہے تھے جبکہ مدینے والے کا ذکر ہو اور پھر مدینے کو جانے کو دل نہ کرے یہ کیسے ممکن ہو سکتا ہے چلیے مدینے سارے چھڑ کاروبار دئیے چلیے مدینے سارے چھڑ کاروبار دئیے روزے والی جالی اتوں تن من وار دئیے چنگا جے نصیبہ ہوئے چنگی رہے اس مقام پہ آ گیا کہ جس سے پوری کائنات میں ملتا ہے گلیاں مدینے دیاں پھریے فقیراں وانگوں روزے اگے کھڑے ہوئیے آجزاں حقیراں وانگوں پے رہیے سجدے بچ آسیاں اسیراں وانگوں چکیے نہ سر ساری زندگی گزار دئیے ہووے جے ظہوری فضل رب العالمین دا ظہوری اس مقام پر لکھتے ہیں ہووے جے ظہوری فضل رب العالمین دا مل جاوے اوتھے کوئی ٹکڑا زمین دا روزے تو اولے رہ کے حج نہیں ہو جین دا بن کے پروانے کر زندگی نثار دئیے روزے والی جالی اتوں تن من وار دئیے
نعت رسول مقبول صلی اللہ تعالی وسلم پیش کرنے کے لیے میں دعوت دیتا ہوں جناب مولانا علی حیدر اتاری صاحب کو کہ وہ آئیں اور بارگاہ نبوی صلی اللہ تعالی وسلم میں گلہائے عقیدت پیش کریں. جناب علی حیدر اتاری صاحب. صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ. درود پاک پڑھتے ہیں سرکار کی ذات پر. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا صحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. پڑھتے اگر درود تو ملتا ثواب ہے. پڑھتے اگر درود تو ملتا ثواب ہے. پڑھتے اگر درود تو ملتا ثواب ہے. بھیجے اگر سلام تو بھیجے اگر سلام تو آتا جواب ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. دو اشعار صرف پنجابی کلام کے پڑھ کے اپنی حاضری کو مکمل کروں گا. محبت کے ساتھ کہیے سبحان اللہ. جدوں دن حشر دے سوال ہون گے. اللہ آپ کے ذوق کو سلامت رکھے. محبت کے ساتھ کہیے سبحان اللہ. جدوں دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. میرا تے تہاڈا سارا دا ایمان ہے قیامت تک مصطفیٰ ساڈے سفارشی ہون گے. تے جدا ایمان ہے محبت نال رکھو سبحان اللہ. جدوں دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. جدوں دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. اور جنتا نو جاوے گی سواری آپ دی. جنتا نو جاوے گی سواری آپ دی. آگے آگے حضرت بلال ہون گے. آگے آگے حضرت بلال ہون گے. ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. اور جڑے صدا پڑھ دے درود آپ تے. جو سرکار کی ذات پر درود و سلام پڑھتا ہے اس کو ملتا کیا ہے؟ جڑے صدا پڑھ دے درود آپ تے. او
جنتا چے مصطفیٰ دے نال ہونگے جنتا چے مصطفیٰ دے نال ہونگے جنتا چے مصطفیٰ دے نال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑے آمینہ دلال ہونگے ماشاءاللہ جی حامی ساڑے آمینہ دلال ہونگے یہ تھے جناب علامہ علی حیدر اتاری صاحب کہ نبی کریم علیہ السلام کی بارگاہ میں گلشن کے پھول نچھاور کر رہے تھے اب ذکر ہو رہا ہے تو میں یہ ذکر کرتا چلوں کہ یہ محفل جو ہے یہ مشارف علی عرف مون ڈلوں ان کے ایصال ثواب کے لیے منعقد کی گئی ہے دوسری سالانہ محفل یہ دوسری سالانہ محفل ختم پاک ہے ایصال ثواب کی محفل ہے اور ہمارا یہاں پر جمع ہونے کا مقصود بھی یہی ہے کہ اپنے بھائی مشارف علی کے لیے دعا کریں یہ جو نعت خوانی ہو رہی ہے نعتیں پڑھی جا رہی ہیں تلاوت ہوئی ہے اور بقیہ اعمال ہوں گے ان سب کا مقصود ان کے لیے بخشش کی دعا مانگنا ہے ماشاءاللہ جی اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی دعوت دیتا ہوں جناب احسان صاحب کو کہ وہ آئیں اور بارگاہ نبی مختصر سا نذرانہ عقیدت پیش کریں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مینوں ڈر نے زوالاں دا مینوں ڈر نے زوالاں دا میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں سیدہ دے سیدہ دیانا نادا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ سیداں دے جڑے تابعدار ہونگے سیداں دے جڑے تابعدار ہونگے جنتاں دے پکے حقدار ہونگے جنتاں دے پکے حقدار ہونگے پل اتوں لنگ جا گنار مار دے پل گنار مار دے جولی وچ پاگاں دے پیار ہونگے سیداں دے جڑے تابعدار ہونگے پڑھیا درود نا جیو دیان تے سبحان اللہ پڑھیا درود نا جیو دیال تے سجدے بھی کیتے بیکار ہونگے سیداں دے جڑے تابعدار
ਤਾਬੇਦਾਰ ਹੋਣਗੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਤਾਬੇਦਾਰ ਹੋਣਗੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਤਾਬੇਦਾਰ ਹੋਣਗੇ सैयदां दे जेड़े ताबेदार होंगे। मेरे मोहतरम, इस करम का करूं शुक्र कैसे अदा जो करम मुझ पर मेरे नबी कर दिया। मैं सजाता था सरकार की महफिलें, मैं सजाता था सरकार की महफिलें, मुझको हर गम से रब ने बरी कर दिया। आज हमने आका अलैहिस्सलाम की महफिल सजाई हुई है और आका का जिक्र हो रहा है, कहीं नात में जिक्र हो रहा है, कहीं नसर में जिक्र होगा, कहीं नज़म में जिक्र हो रहा है। और ये जिक्र आज नहीं क़यामत तक जारी और सारी रहेगा। जिक्र सरकार की हैं बड़ी बरकतें, जिक्र सरकार की हैं बड़ी बरकतें, मिल गई राहतें, मिल गई अज़मतें रिफ़ातें। मैं गुनाहगार था बेअमल था मगर मुस्तफ़ा ने मुझे जन्नती कर दिया। मैं गुनाहगार था बेअमल था मगर मुस्तफ़ा ने मुझे जन्नती कर दिया। लम्हा लम्हा है मुझ पर नबी की अता सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। लम्हा लम्हा है मुझ पर नबी की अता दोस्तों और मांगू मैं मौला से क्या। क्या ये कम है कि मेरे खुदा ने मुझे अपने महबूब का उम्मती कर दिया। क्या ये कम है कि मेरे खुदा ने मुझे अपने महबूब का उम्मती कर दिया। और महबूब खुदा सल्लल्लाहु नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी। मौलाना तैयब रशीद सिद्दीकी कैलानी साहब आप तशरीफ़ ले आए हैं, हम आपको दिल की अथाह गहराइयों से खुशामदीद कहते हैं। अब आप तशरीफ़ रखें, अब आप सब बैठ जाए, नीचे बैठ जाए, नीचे बैठ जाए साहब। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। पढ़िए वसल्लम अलैका या हबीब अल्लाह। दुखों ने तुमको जो घेरा है तो दुरूद पढ़ो। दुखों ने तुमको जो घेरा है तो दुरूद पढ़ो। जो हाज़री की तमन्ना है तो दुरूद पढ़ो। पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। रोक तीर जितने भी हम पे चलते हैं, रोक लेती
چلتے ہیں روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں یہ کرم ہے حضور کا ہم پر یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں آنے والے عذاب ٹلتے ہیں اور وہی پرتے جو لیا سب کی وہ سمجھتے ہیں بولیاں سب کی آقا برتے ہیں جولیاں سب کی آقا سمجھتے ہیں بولیاں سب کی تو آؤ بازار مصطفیٰ کو چلے آؤ بازار مصطفیٰ کو چلے کھوٹے سے کے وہیں پہ چلتے گئے یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں اور اپنی اوقات صرف اتنی ہے کچھ نہیں بات صرف اتنی ہے اپنی اوقات صرف اتنی ہے کچھ نہیں بات صرف اتنی ہے کہ قلبی ٹکڑوں پہ ان کے پلتے تھے قلبی ٹکڑوں پہ ان کے پلتے تھے اب بھی ٹکڑوں پہ ان کے پلتے ہیں یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں اور اب ہمیں کیا کوئی گرائے گا ہر سہارا گلے لگائے گا اب ہمیں کیا کوئی گرائے گا ہر سہارا گلے لگائے گا کیونکہ ہم نے خود کو گرا لیا ہے
संभलते हैं, ये करम है हुजूर का पर आने वाले अज़ाब टलते हैं, आने वाले अज़ाब टलते हैं। माशाअल्लाह ये थे जनाब मोहम्मद तलहा साहिब नाते रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पेश कर रहे थे। अब इंतजार की घड़ियां खत्म हो चुकी हैं, इंतजार की घड़ियां खत्म हो चुकी हैं और अब मैं दावत खिताब के लिए दावत देता हूँ हमारी इलाके की, हमारी पाकिस्तान की मशहूर शख्सियत आलम नबी और आलम जलील हजरत अल्लामा मौलाना पीर तैयब रशीद सिद्दीकी साहब को कि वो आए और अपने नूरानी वजदानी खिताब से हमारे दिलों को जगमगाएं। जनाब पीर तैयब रशीद सिद्दीकी साहब। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीर, नाराए हैदरी, नाराए हैदरी। जनाब पीर तैयब रशीद सिद्दीकी साहब उलमाए अहले सुन्नत। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन। अस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन वअला आलिहि व सहबिहि अजमईन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहर रसूल बल्लिग मा उन्ज़िला इलैका मिर रब्बिक व इल्लम तफ़अल फमा बल्लग़त रिसालतह वल्लाहु यअसिमुक मिनन नास इन्नल्लाह ला यहदिल कौमल काफिरीन। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम व बल्लगना रसूलुहुन नबियुल करीमुल अमीन। क़ाल अल्लाहु तबारक व तआला अज़्ज़ व जल्ल फ़ी शान हबीबिही सल्लल्लाहु अलैहि व आलिहि व सल्लम मुख़बिरन व हाकिमन व आमिरा। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। मोहब्बत ना दुरूद शरीफ आवाज़ बुलंद पढ़िए सारे हवाबा। सलातो वस्सलामु अलैका या रसूल अल्लाह व अला आलिका व सुहाबिका या हबीब। वी
بیچارہ یا رسول اللہ کرو ہن میرے درداں دا بیچارہ یا رسول اللہ سارا شعر میں پڑھا گا یا رسول اللہ دی صدا تساں ایک باری دینی ہے کرو ہن میرے درداں دا بیچارہ یا رسول اللہ نہیں پڑھیا ہجے پتہ نہیں کیوں نہیں پڑھیا مل گیا کھوڑا کرو ہن میرے درداں دا بیچارہ اے گوڑیاں تو ہاتھ لا دیو ذرا آنکھو کرو ہن میرے درداں دا بیچارہ کرو ہن میرے درداں دا بیچارہ یا رسول اللہ بلاؤ مینو روزے سے خدا را یا رسول اللہ جدی روزے سے جان دی تمنا ہاتھ چوکے آکھو بلاؤ مینو روزے سے خدا را آنکھو ذرا بلاؤ مینو روزے سے خدا را دلا تیرا جی تیرا ہے میں پہلی باری آج پڑھن لگا لیا تو جڑی تقریر کر لگا وہ بھی پہلی باری ہوئی ہے اے کلام بھی پہلی باری اگلا سلسلہ بھی پہلی مرتبہ کر لگا دلا تیرا جی تیرا ہے ہر ایک محتاج تیرا ہے دو عالم دا تیرے در تے گزارا یا رسول اللہ تو عالم دا تیرے در تے گزارا تو عالم دا تیرے در تے گزارا دیتے خواب وچ ہووے نظارہ یا رسول اللہ کدیتے خواب وچ ہووے نظارہ جدی تمنا نظارہ ہووے او ایک باری آکھے ذرا کدی تے خواب وچ ہووے نظارہ قدم چومے چند آکے تے رکھ آئے سلامی لئی قدم چومے چند آکے تے رکھ آئے
سلامی لئی تساں جد بھی کدی کیتا اشارہ یا تساں جد بھی کدی کیتا اشارہ کی کہندے نے تیرے نام دے سہارے تے نیازی موج کردا اے تیرے ٹکڑے تے ہے میرا گزارا یا رسول اللہ ہاتھ جو کہ ایک باری آنکھو تیرے ٹکڑے تے ہے میرا گزارا کرو ہن میں کرو ہن میرے درداں دا جل مجدہ دی حمد و ثناء و بات آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو اج دی عظیم و شان محفل پاک بسلسلہ اصال ثواب جناب مشارب علی صاحب بھلوں المعروف مون بھائی انہاں دے اصال ثواب کی خاطر محفل پاک دا اہتمام و انصرام کیتا گیا ہے دعا ہے اللہ کریم مرحوم دی کامل بخشش و مغفرت فرمائے او دی قبر نو بکا نور بنائے قبر نو تا حد نگاہ کو شادہ فرمائے لواحقین نو صبر جمیل اور اس تے اتے اجر عظیم عطا فرمائے قیامت والے دن آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرما کے جنت الفردوس نواسہ رسول حضرت امام حسن و امام حسین دی سنگت عطا فرمائے حضرات گرامی بغیر اسے لمبی چوڑی تمہید دے خیر الکلامی ما قلہ و دلہ دے پیش نظر چند معروضات جناب دے گوش گزار کرانگا اللہ حق بیانی بھی توفیق عطا فرمائے اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا جی کیوں ہے عجیب بیکھو یہ رکی مسئلہ ہے ایک سپیکر ذرا چیک کر لو اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک ڈاکٹر صاحب ایتھے ابھی آؤ نا جمعہ علی نشست ہے ایتھے آؤ اجی تھے بیندے ہوتے ایتھے آؤ اچھا لکڑ نہیں دیں دے ایتھے آؤ اچھا توجہ جی فرمایا یا ایوہ الرسول
اللہ تعالیٰ نے اس آیت کے اندر میرے مصطفیٰ کریم علیہ السلام دا ایک نام مبارک بیان فرمایا، رسول دا. رسول میرے کریم آقا علیہ السلام دے بے شمار صفاتی نام نے. مزمل بھی میرے نبی دا نام ہے، مدثر بھی میرے نبی دا نام ہے، طٰہٰ بھی میرے نبی دا نام ہے، یاسین بھی میرے نبی دا نام ہے، مجتبہ بھی میرے نبی دا نام ہے، تے مرتضیٰ بھی میرے نبی دا نام ہے. یہ میرے آقا کریم علیہ السلام دے اسماء مبارکہ. اس آیت کے اندر اللہ تعالیٰ نے مصطفیٰ کریم علیہ السلام دا جڑا نام لیا وہ بے رسول کی ہے جی، رسول. اور مزے دی گل ہے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دا صفاتی نام لیا تے پہلے حرف ندا دینا، یا ایوہ الرسول، اے رسول. توجہ ہے نا جی سارے آنی؟ پہلے قرآن تے پھر مصطفیٰ کریم دا فرمان. ٹھیک ہے نا جی؟ پہلے قرآن تے پھر کملی والے آقا دا فرمان. یا ایوہ الرسول، اے رسول صلی اللہ علیہ وسلم، بلغ، تبلیغ کرو. کی فرمایا؟ پہنچاؤ، پھیلاؤ. ما انزل الیک من ربک، سونیا جو تواڈے رب نے تواڈے تے نازل کیتا نا او لوگاں تک پھیلاؤ، پہنچاؤ. جو محبوب اللہ نے تواڈے تے نازل کیتا ہے او لوگاں تک، بولو ذرا، لوگاں تک. جو تواڈے تے نازل کیتا ہے او دی لوکاں نو تبلیغ کر دیو. توجہ ہے جی؟ او دی لوگاں تک تبلیغ کرو، انہوں بیان کرو، پہنچاؤ. اچھا بھائی عابد صاحب، میں تھوڑا جا ایتھے ذرا روک کے، اللہ تعالیٰ نے پہلے نبیاں نو جدو انہاں دے نام لے دینا جی، انہاں دا ذکر کیتا ہے، نبیاں نو بلایا ہے. تے قرآن پاک دے اندر کی مسئلہ ہے؟ اچھا وہ ڈبا چل رہا ہے کہ نہیں جی؟ آواز بھی صحیح ہے، آواز آئی ہون آئی، لیکن وہ بھی صحیح نہیں آئی. کدی بند ہو جاندہ، کدی کھل جاندہ. اچھا چلو صبر کر لینا چاہیے. ان اللہ ما صابرین، اللہ صبر کرنا نہ لے جائے. اللہ تعالیٰ نے پہلے نبیوں نے جدو بلایا نا، یا کلیم اللہ کر کے نہیں بلایا، یا روح اللہ کر کے نہیں بلایا. پر جدو نبی پاک دی واری آئیے نا تے پورے قرآن نو پڑھ کے دیکھ لو، قرآن وچ اللہ نے کدھر یا محمد نہیں آکھیا. یا محمد، یا احمد. اگر اسی قرآن نو پڑھئے تھے اللہ تعالیٰ نے پہلے نبیاں دے نا لے کے آواز ماری ہے. پہلے نبیاں دے جے تو اڈا ذوق ہوئے سبحان اللہ، اس تو بھی مٹھی آنکھوں تے قرآن پڑھ لئیے. اللہ کریم نے فرمایا یا آدم اسکن انت و زوجک الجنہ. نہیں حجر سبحان اللہ دی بات جمیں ہونی چاہیے تھی، سنو جو نہیں آئی. اللہ کریم نے فرمایا یا آدم اسکن انت و زوجک الجنہ. فرمایا اے آدم تو تے تیری بیوی دوویں جنت وچ رہو. اے آدم، یا آدم. اللہ نے جناب آدم دا نام لیا تے فرمایا یا آدم، اے آدم. جدوں جناب ابراہیم دے نام دی واری آئی، اللہ فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا ابراہیم دیواری آئی، فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا
فرمایا یا ابراہیم کہ جدو جناب زکریا دی باری آئی ہے اللہ نے فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ جناب زکریا دی باری آئی انہاں دا نام لے کے آکھیا یا زکریا یا زکریا یا زکریا کہ جدو جناب یحییٰ دی باری آئی ہے اللہ نے فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیّا جناب آدم دیواری آئی فرمایا یا آدم جناب ابراہیم دیواری آئی فرمایا یا ابراہیم جناب یحییٰ دیواری آئی فرمایا یا یحییٰ جناب زکریا دیواری آئی ہے فرمایا یا زکریا پر فیصلہ باد چرین والے ہو جدوں تواڈے تے میرے نبی دیواری آئی ہے جدو تواڈے تے میرے نبی دیواری آئی ہے اللہ نے یہ نہیں آکھیا یا محمد یا احمد انج نہیں آکھیا بلکہ اللہ دا قرآن ہے اللہ فرماندا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا جدو میرے نبی دی باری آئی ہے اللہ نے فرمایا یا ایھا المزمل قم اللیل جدو میرے نبی دی باری آئی ہے اللہ نے فرمایا یا ایھا المدثر قم فانذر جدو میرے نبی دی باری آئی اللہ نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم جدو میرے نبی دی باری آئی ہے اللہ نے فرمایا یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا پہلے نبیاں دی واری آئی تے نام لے کے آکھیا یا آدم یا ابراہیم یا یحییٰ یا موسیٰ یا زکریا پر جدو میرے نبی دی واری آئی صلی اللہ علیہ وسلم یا محمد نہیں کیا یا احمد نہیں کیا کدی آکھیا یا ایھا الرسول کدی آکھیا یا ایھا النبی کدی کیا یا ایھا المزمل کدی آکھیا یا ایھا المدثر کدی آکھیا یاسین میرے اعلیٰ حضرت اچھا چلو رہن ہی دیو اے 5 منٹاں سر تو لے کے پیراں تک ویکھ سکدے ہو پسینہ نو چڑھدا پیا ہے جی نہیں پکھا چل گیا تو پھر تو کام ٹھنڈا ہو جانا نا جی اے جی انجی رہن دے دے تو جو تسی بھی سبحان اللہ ٹھنڈے انداز دے چاکو تو پھر تو ماڑی گل لینا یار کدی یاسین آکھیا کدی یا ایھا المزمل آکھیا کدی یا ایھا المدثر آکھیا بھی آکھا ایک باری توجہ ہٹا کے ذرا سبحان اللہ فرماؤ ذرا آلہ حضرت نے سونے مینوں سمجھ نہیں آندی میں یا ایھا المدثر آکھاں یا ایھا المزمل آکھاں میں یاسین آکھاں سونے میں یا ایھا النبی آکھاں یا ایھا
ایھا الرسول آکھاں آندے نے سونیا سمجھ نہیں آندی کیڑا نام لے کے آواز مارا اعلی حضرت بول کے آندے نے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے سونیا تو انو یاسین آکھاں مدثر آکھاں مزمل آکھاں کی آکھاں ہائے ہائے آخر جاندے نے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے یہ تیالہ حضرت آکھیا نا تو آڈے فیصلہ بعد شاعر ستار نے آدھی بولے 5-7 بندیاں نو میرے خیال ہے نیازی صاحب نہ کو لگاؤ ہے تے باقیاں نو کی خیال ہے عبد و ستان نیازی آندہ جیدی صفت خدا خود کردائے جیدی صفت خدا خود کردائے او دی شان جہات ایک بھی نہیں جیدی صفت خدا خود کردائے او دی شان جہات ایک بھی نہیں شان رب دی رب اکبر دے شان رب دی رب اکبر دے مہمان جہاتے ایک بھی نہیں اللہ فرمایا یا ایھا الرسول اے میرے رسول ہائے اے میرے رسول اچھا بات جسا بندیاں نے دیکھا ہے گا انہوں نے تقریرات بھی مولویاں کو سنا ہے پاک پیغمبر نے فرمایا او میں کیا پیغمبر تو علاوہ کوئی اور بھی لفظ میرے نبی آتے ہے کہ نہیں پاک پیغمبر نے فرمایا پاک پیغمبر تو کئی دے پاک بھی نہیں نام دے پیغمبر نے فرمایا میں کہتے ہیں قرآن چو کوئی میرے نبی دا نام نظر نہیں آیا یا ایوہ النبی بھی قرآن کہہ رہے ہیں یا ایوہ الرسول بھی قرآن کہہ رہے ہیں یا ایوہ المزمل بھی قرآن کہہ رہے ہیں یا ایوہ المدثر بھی کہہ رہے ہیں تینوں ایک کوئی نام نہیں ہے پیغمبر نے فرمایا پیغمبر نے اصل جگالے میں اندروں پیار جی دے نال ہوئے نا تے بندہ تے دا نام ہی پھر بڑے ادب دے نال ہی رہتا ہے اسی جدو نے ساڑھے کریم آقا علیہ السلام نے فرمایا ساڑھے محبوب علیہ السلام نے فرمایا میں کہ پیغمبر نے فرمایا وہ تیرے بھی کچھ لگ دے نے کہ نہیں ہاں اللہ فرماندہ یا ایوہ الرسول اے رسول بلغ تبلیغ کرو
اج دے میرے اس جڑا گفتگو کرنی یہ موضوع جی تبلیغ مصطفیٰ. نبی کریم علیہ السلام نے تبلیغ کنج فرمائی, تبلیغ کرنے دا انداز کیسے, کنج تبلیغ فرمائی. توجہ ہے جی سارے دی ماشاءاللہ. ایک باری سبحان اللہ ذرا سارے فرماؤ ہاں ماشاءاللہ. 9 بجے شروع کی ہے تے انشاءاللہ 10:15 بجے تک دعا مانگا گے. کی خیال ہے؟ اچھا 15 منٹ کٹ کر لیں گے, کوئی پریشانی نہیں. اسی کیڑا سرکاری بندے جنہیں کرسی نہیں چھڑنی, کوئی پریشانی نہیں. جدو آکھو گے تو چھڑ لیں. ایک باری سبحان اللہ فرمائیے ذرا پیار دے. اللہ کریم نے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک. سونیا جو اساں تیرے تے نازل کیتا ہے نا اے لوکاں تک پہنچا, اینو بیان کرے دی تبلیغ کر. اچھا سنیے سرکار نے تبلیغ کس طریقے نال کیتی, حکم ہویا سونیا پہنچا اینو لوکاں تک. میرے کریم آقا علیہ السلام مکے دے چوکاں وچ کھڑے ہو کے, اللہ تو انہوں سارے لے جائے مکے دے چوکاں, مکے دے چوک وچ کھڑے ہو کے, پہاڑی دے ٹیلیاں تے کھڑے ہو کے تے میرے نبی کی فرمان نے قولو لا الہ الا اللہ تفلحو, کہہ دیو او اللہ ایک کہ اس تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں, فلاح پا جاؤ گے. کہہ دیو او اللہ ایک کہ. اچھا ویسے ایک معمولی کام نہیں سی, ہر طرف کفر ہی کفر. تو مکے دے چوک وچ کھڑے ہوں کہ کہنا قولو لا الہ الا اللہ, یہ رب دا نبی ہی ہے جو دے کام کر سکتا ہے. میرے کریم نبی علیہ السلام مکے دے چوکاں کھڑی آئے کہ آپ کی فرمانے نے یہ بت جھوٹے ہیں, میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا. انہوں کچھ نہ آکھیا جائے, میں کہا بھی ان جھوٹے نو جو جھوٹا بھی نہ آکھیے. میرے نبی نے فرمایا یہ بت جھوٹے ہیں, میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا, اور خدا کے کام سے میں باز ہرگز رہ نہیں سکتا. مکے دے چوکاں وچ گلیاں وچ کعبہ شریف سینے حرم دے کول جا کے آقا کریم علیہ السلام تبلیغ کردے نے, لوکاں نوں پیغام دیندے نے. اچھا جی اے گل میں اودوں دی لگا کرن جدو حضرت امیر حمزہ بھی اجے کلمہ نہیں سی پڑھیا, تے حضرت عمر بن خطاب بھی اجے کلمہ نہیں سی پڑھیا. توجہ ہے نا جی, انہاں بھی اجے کلمہ نہیں سی پڑھے. مکے دے کافر ایک سردار دے کول آئے, اسی تیری بڑی حیا کرنے ہیں, بلکہ سارے قریشی بھی تیری بڑی حیا کر دے نے, تو بڑی عمر دا بندہ ہے. پر گل ہے اس بندے نے نا, اس بندے نے اشارہ سی میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام. اس بندے نے آکھن لگے ماد اللہ سانو بڑا پریشان کر دیتا. انہیں کیا ہو, وہ کیویں پریشان ہوئے ہو, کی ہویا؟ انہیں آکھیا بھی گل ہے وہ محمد صلی اللہ علیہ وسلم جڑنا, وہ ساڑے بتاں نوں ساڑے خداواں نوں برا کہندے ہیں. انہاں دے بارے میں وہ لفظ چنگے نہیں بولتے, وہ آندے نے سارے جھوٹے نے, اے غلط نے, انہاں دی عبادت نہ کرو. تے تو بڑا سیاںا جا بندہ ہے, تے مہربانی کر اسی تیرے کو لائے ہاں, تے تیری یقیناً وہ موڈن بھی نہیں لگے, تے تو ایک باری انہاں دے کول جا ہاں ذرا, تے جا کے گل کر, شاید وہ تیری ہی مان لین. اے انہاں مکے دے کافر حسین نامی بندے دے کول, سردار دے کول آ کے اندے نے تیرے کو لائے ہاں, تے جا ہی ذرا, تے جا کے تو گل کر, شاید تیری گل مان لین. تے گل سن, انہوں نے جا کے آکھی ہوئی اے حسین نامی بندہ انہاں بندیاں نو نال لے کے پورا وفد بنا کے نا تے نبی پاک وال ٹر پیا.
نہیں انج نہیں بلکہ میں انج کہاں گا حسین نامی بندہ مکے دے کافراں کولوں اٹھ کے تے مصطفیٰ کریم دی بارگاہ ول ٹر پیا رحمت کائنات ول ٹر پیا اللہ دے محبوب ول ٹر پیا بلکہ انج نہیں اللہ دی رحمت ول ٹر پیا اچھا مکے دیاں گلیاں وچ سجی گلی کھبی گلی اگے پیچھے ٹردیاں نا جدوں آیا نا مصطفیٰ کریم علیہ السلام دے بوئے دے سامنے تے انج ویکھے عابد صاحب پیچھے ویکھ کے آندا بھئی گل سنو آ جننے میرے نال آئے انہاں ایتھے ہی کھلو جاؤ انہاں کہ کیوں سانو تو نال لے کے آیا بھئی اندر جانا تے گل کرنا آندا نہیں میں کلا ہی جانا چونکہ میں سردار ہاں تے وڈا ہاں جے انہیں میری گل نہ مننی تے انہیں بندہ دے سامنے میری انسلٹ ہو جانی ہے تسی انج کرو تسی ایتھے ہی کھلو ہو تے مینوں کلیاں نوں اندر جان دیو تے میں کلا اندر جانا تے جا کے میں او دے نال گل بات کرنا جڑی ہوئی تے پھر آ کے دساں گا ایتھے ہی مشیت ربانی مسکرائی فرمایا تو اج ایک باری اندر تے آ ہائے ہائے اج ایک باری تو اندر تے آ لو جی میں تہاڈی فرمائش تے تساں پچھلی باری آکھیا سی واقعہ سناؤ میں جے اگلا سنادا تے ٹائم بڑا لمبا ہو جانا سی میں کہ اج واقعہ ہی صحیح پھر ادھر حدیثاں ساریاں پڑھیاں سن اج پھر واقعہ ہی صحیح سارے اللہ سبحان اللہ فرمائیے ذرا پیار دے نال اللہ تسی کھلوو بھائی میں جانا حسین نامی جدو بندہ اندر آیا ہے میرے کریم آقا علیہ السلام صحابہ دے درمیان بیٹھے سن میرے نبی صحابہ دے مجمع وچ انج بیٹھے نے جویں تاریاں وچ 14ویں رات دا چن چمکا ماردا ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام صحابہ دے درمیان بیٹھے نے ادوں کوئی 50-60 صحابی نہیں سن ہوئے بلکہ ہجے 40 بھی صحابی نہیں سن ہوئے چند صحابی نے کہ جدو حسین نامی سردار دروازہ کراس کر کے جدو اندر آیا ہے نا سرکار والا میرے نبی دی نگاہ رحمت اینج جدو حسین دے چہرے تے پئی ہے نا کہ میرے نبی نے اپنے صحابہ نو فرمایا کوئی سردار آیا ہے انہوں بین لئی جگہ دے دیو دیکھو سردار آیا ہے ایدے بین واسطے جگہ کھلی کرو صحابہ پیچھے پیچھے ہٹ گئے حسین نامی سردار آکے جدو بیٹھا تے گرامی قدر حضرات اے جڑے صحابہ بیٹھے ہوئے سانا اونا صحابہ دے وچ حسین دا پتر بھی بیٹھا سی جدا نام جناب عمران ہے تھوڑا جائے عمران دا بھی تعارف کرا ہی دینا چوکی ذرا سوکھی ہو جائے گی تے لطف والی بھی ہو جائے گی وقت گزریا جی ایک دن ایسا آیا نبی پاک علیہ السلام نے فرمایا علی جی آقا فرمایا وہ تیرا یار عمران بیمار ہو گیا وہ پتہ نہیں لین گیا وہ تیرا یار عمران بیمار ہویا ہے جو دا پتہ ہی لین کدی یہ بھی سنیاں جے گلا اے بھی صحابی نے حضور دے عمران جی تیرا یار بیمار ہو گیا عمران او دا پتہ نہیں لین گیا حضور میں نو تے پتہ ہی نہیں لگا کسے دسے ہی نہیں تسی دس دیتا آقا تے میں ہونے گیا جدو ٹرن لگے نا تے دو صحابی نال کھلوتے انہوں نے کہا کھلو جا علی سانو بھی رلا لے یار اسی بھی چلنے ہیں تیرے نال اللہ میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ چو جدو دو میں صحابی حضرت علی جنال او دو غلام تریوے ٹرے چل دیاں جدو جناب عمران دے دروازے کی آئے دستک دیتی دروازہ کھلیا حضرت عمران جدو اندر آگے بے گئے حضرت عمران دے کول جدو مولا علی شیر خدا آگے اندر بیٹھے نے سلام دعا تو بعد دو صحابی ادھر بے گئے حضرت علی ادھر بے گئے حضرت عمران نے جدو مولا علی نو بیکھی آئی نا حضرت عمران دیاں اکھاں مولا علی دے چہرے تے لگ گئیاں حضرت عمران مولا علی نوی بیکھی جا رہے ہیں علی نوی بیکھی جا رہے ہیں علی نوی بیکھی جا رہے ہیں تو آٹی شاید توجہ نہیں ہوئی میں جملہ تے کہہ گیا تے بڑا بڑا جملہ کہہ گیا حضرت عمران نے اپنیاں نگاہاں مولا علی دے چہرے تے لا دتیاں دوجے صحابی نال بیٹھے سن ایک اللہ کر دینے پر حضرت عمران دا اکھاں انج
مولا علی دے چہرے تے نے ویندے حضرت علی والوں نے تے گلاں دا جواب دوجیاں دیاں دئی جا رہے نے ایک یار وچوں بولیا آکھن لگا یار عمران چنگی گل ہے اسی تیرے کول پتہ لین آئے ہاں ساڈے ول تو ویندا بھی نہیں چہرہ تو علی علی رکھیا ہے اپنیاں نگاہاں علی دے چہرے تے لا کے رکھیاں ہوئیاں نے بھائی عابد ذرا جملہ سنیا جے حضرت عمران دا حضرت عمران ہس پہ آدھے نے یارو تسی آئے ہو جی آیا نو خوش آمدید اللہ تھانو جزائے خیر دے وے پر منو آکھن دے ہو اے عمران تو ساڈے ول کیوں نہیں ویندا علی والوں ہی کیوں ویکھی جانا ہے آکھن لگے ہاں دس کیوں نہیں ویندا پیا ساڈے والوں علی والوں ہی کیوں ویکھی جا رہے ہیں حضرت عمران بولے آکھن لگے تساں سنیا نہیں سنی تے تو ہوے گی حدیث مصطفیٰ دی سنی تے تو ہوے گی حدیث مصطفیٰ دی علی والوں ویکھنا عبادت خدا دی علی والوں ویکھنا عبادت خدا دی بس علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے طوفان تے تھاں ڈیرا چک جان گے علی علی کو بولو علی علی کو ایک باری ہاتھ چوکے آنکھو ذرا علی علی کو علی علی کو بولو علی علی کو تیرے دکھ مک نہیں پڑھے آپ پڑھو گے تو اگلی گل کرانگے نہیں تے پھر ایتھے ہی ہو آجے علی علی ماشاءاللہ ماشاءاللہ یہ تو گلا بہانا کام کیتا ہے علی پاک دا ذکر کرنا عبادت ہے کہ نہیں اینج کر کے نہ بولو ذرا بول کے جواب دیو عبادت ہے تو کدا کدا دل کردہ عبادت کرن تے وہ بندہ ہاتھ چکے میں وہ زیارت کرنا چاہتا ایک منٹ ذرا اپائی کیمرہ ذرا پائی ذرا حیدر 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 اوہ حیدر حیدر دی سزا بلند کرو پتہ لگے سنی بے کہ علی دا ذکر کر دے پہنے حیدر حیدر تسی بھی اچھی بولو حیدر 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 سنی تے تو ہوے گی حدیث مصطفیٰ دی علی والوں بیکھنا عبادت خدا دی علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے طوفان تے تھاں ڈیرا چک جان گے علی علی اے حضرت عمران حسین دا پتر ہے نا اے دا عمران ہے اے عمران اوے جڑا ٹک ٹکی بن کے مولا علی دا حسن میں کھی جاندہ ہے گرامی قدر حضرات او جڑے صحابہ حضور دے ارد گرد بیٹھے سننا اونا صحابہ دے اندر اس حسین دا پتر عمران بھی بیٹھا ہویا پتر پہلے کلمہ پڑھ چکے اے مقدرہ دی گل ہے ہاں یہ مقدرہ دی گل ہے پتر بھی ہونا میں بیٹھا ہے میرے نبی نے فرمایا اپنے سردار نو جگہ دیو بھائی صحابہ کرام اے میرے نبی دی سیرت ہی ہاں اے حضور دی سیرت یہ تھے ایک جملہ میں اور بھی کہہ دیا جدو کوئی آوے نا کوئی آوے تے او دا استقبال کرنا ہاں جڑا آ رہے ہیں وہ ذہن چے نہ لگے کہ میں جاواں گا میرا بندے کھڑے ہو کے استقبال کرنگے جڑا بندہ اے سوچے کہ میں جاواں بندے اٹھ کے استقبال کرن وہ بندہ اپنا ٹھکانہ جہنم سمجھ لگے ہاں ہاں یہ مسلمانہ تے جڑے اگے مسلمان بیٹھے نے او محبت کر دے آیا او دا استقبال کرن سرکار نے فرمایا اچھا ایتھے ایک اور بھی گل کر دیں توجہ ہے
ہمیشہ کسی دوجے نو عزت پائی آبد او ہی دے سکتا جڑا خود قابل عزت خود صاحب عزت ہوئے گا جدے کول عزت نہیں ہو دوجے نو کی عزت دے سکتا ہے میرے آقا نے فرمایا جگہ دیو صحابہ کرام پیچھے پیچھے بیٹھ گئے جدو بیٹھے نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ بیٹھ کے کہنے لگے بیٹھے سار بیندے سار کی آندھے نے منو پتہ لگا ہے تسی ساڑھے خداواں دے بارے وچ کوئی جملے غلط بول دے ہو کیا میں ٹھیک سنے ہیں بیندے سار حسین نے یہ جملہ بولے منو دسیا گیا بھی تسی ساڑھے خداواں دے بارے جملے ٹھیک نہیں بول دے انہوں نے برا بھلا کہندے ہو کیا یہ ٹھیک ہے گل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ادھر میرے لئے بیٹھ رہا آپ انجو دی گل سن دے سن جی میں سنے ہیں تسی ساڑھے خداواں دے بارے وچ کچھ جملے ڈاڑے بول دے ہو آندے ہو نہیں ٹھیک تے یہ گل ٹھیک ہے میرے کریم آقا نے فرمایا کچھ ہور کہنا ہے حضور نے فرمایا کچھ کہنا ہے آندہ جی نہیں میں نہیں کچھ کہنا جو کہنا ہے ہون تسی ہوئی کہنا ہے آئے میں جو کہنا سی نا وہ کہہ لے میرے نبی نے اپنے مبارک لب کھولے اے محبوب ڈاکٹر ساجد صاحب اوئے جڑا لب کھولے رب قرآن بنا دائے اللہ فرما دائے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ سونا بولے تے بنن سپارے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو ویریاں نے بھی تعریف کیتی ویریاں نے بھی تعریف کیتی میرے آقا دا کردار ویکھو سبحان اللہ فرماؤ سارے پیار دے نال ذرا گرامی قدر حضرات میرے تے کریم میرے تے تیرے کریم نبی نے صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کریم نے اپنے مبارک لب کھولے نے نا لب کھول کے سرکار نے فرمایا اے حسین بس باقی گلاں چھڈ مینوں اے دس تو کنے خداواں دی عبادت کرنا ہے ہن ویکھیا جے میرے آقا دے تبلیغ کرنے دا انداز اے نہیں کسے دے سر تے کھوڑا مار دیے اے دا نا تبلیغ نہیں اے دین ایک حکمت دا نام ہے میرے نبی نے دین حکمت دے نال پہنچائے کدوں نے آکھیا میں سنیا ہے کہ تسی ساڈے خداواں دی ہجو کر دیو ساڈے خداواں دے بارے وچ اے کہندے ہو اے خدا جھوٹے نے کیا اے گل ٹھیک ہے میرے نبی نے اے نہیں فرمایا ہاں او تیرے خدا جھوٹے نے انج نہیں فرمایا بلکہ میرے نبی نے الٹا سوال کر دیتا حسین نے فرمایا اے حسین مینوں اے دسنا تو کنے خداواں دی عبادت کرنا ہے کنے خداواں دی عبادت کرنا ہے حسین بول کے آکھن لگا جناب جڑے زمین تے خدا نے نا انہاں وچوں میں 7 خداواں دی عبادت کرنا وا 7 خداواں دی کیونکہ مکے والیاں نے 360 خدا بنائے ہوئے سن آکھن لگا جناب او 360 وچوں جڑے زمین والیاں خود زمین دے خدا نے نا انہاں وچوں میں 7 خداواں دی عبادت کرنا زمین دے 7 خداواں دی عبادت کرنا وا تے ایک آسمان والے خدا نو مننا وا ایک 7 زمین دے خداواں دی عبادت کرنا ایک آسمان دے خدا دی عبادت کرنا میرے نبی نے جدو حسین دا جملہ سنیا ہے نا میرے نبی نے مسکرا کے فرمایا اے حسین ایک گل دا اور جواب دے دے آندا جناب دسو کیڑی گل دا میرے نبی نے فرمایا اس گل دا جواب دے جے تینوں
تینوں کدی بیماری آ جائے دعا کدے کولوں منگنا ہے آندا جے کدی بیماری آ جائے پھر میں آسمانہ والے خدا کولوں شفا منگنا وا فرمایا اگر تینوں کوئی مصیبت آ جائے اگر تیرا مال ہلاک ہو جائے تے پھر کدے کولوں دعا منگنا ہے آکھن لگا پھر آسمانہ دے خدا کولوں دعا منگنا وا میرے نبی نے اے جدوں جملے حسین دے سنے نے نا آقا نے فرمایا حسین کیا اے بے انصافی نہیں کہ جدوں منگن دی باری آوے او دے کولوں منگے جدوں سجدیاں دی باری آوے تے جھوٹیاں کے جا کے سر سٹ دے فرمایا کیا اے بے انصافی نہیں ہن میرے نبی دا انداز تبلیغ ایسا سی آقا دے بیان کرنے دا انداز ایسا سی ادھر میرے نبی دی زبانی چو جملے نکلتے جاندے نے ادھر حسین دیاں اے دل دیاں تختیاں دے جملے نوٹ ہوئی جا رہے ہیں جدوں میرے آقا کریم علیہ السلام نے اے جملے سنے نے نا کہ میرے کریم آقا دے جملے سن کے حسین اکھاں چ آنسو نے تے کہندا کی ہے آندا جناب گل تے تہاڈی صحیح ہے میرے نبی فرمایا حسین جے گل میری صحیح ہے تے پھر میں تینوں دعوت دینا وا آندا جی قاضی فرمایا کلمہ پڑھ لے میرا رب تینوں جنت عطا فرما دے فرمایا جے میری گلاں صحیح نے زندہ میرے کریم نبی نے فرمایا اے حسین جے گلاں میریاں ٹھیک نے پھر کلمہ پڑھ لے میرا رب تینوں جنت عطا کر دے گا حسین نے دوجی گل کیتی ہوئی نہیں ہاتھ اگے کر کے آندا سونیا ہن باقی گلاں پھر کراں گے پہلے جلدی کرو نا کلمہ پڑھا کے مینوں بھی غلاماں دی صف وچ شامل فرما لو جدوں میرے نبی نے کلمہ پڑھایا ہے نا ادھر سرکار نے کلمہ پڑھایا حسین دا بیٹا عمران جو پہلے ہی سرکار دے غلاماں وچ بیٹھا سی جدوں نے دیکھیا کہ میرا پیو بھی کلمہ پڑھ کے میرا پیر بھائی بن گیا ہے حضرت عمران چھال مار کے اٹھے کہ جاندے ہی اپنے پیو دا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے چومن لگ پے اپنے پیو دے سر نو چومیا پیراں نو چومیا پیو دے نو پیراں نو چومیا ہے سر نو چومیا ہے ہتھاں نو چومیا ہے میرے نبی نے جدوں اپنے غلام عمران دا اے ویکھیا منظر کہ اے خوشی دے نال پیو نو چمدا پیا ہے پیو دے ہاتھ تے سر تے پیر چمدے میرے نبی منظر ویکھ کے آقا دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے حضور رو پے صحابہ کہندے نے سونیا ایتھے تے رون والی گل کوئی نہیں روئے کیوں میرے نبی نے فرمایا ہاں غلاموں ٹھیک آندے پے ہو پر جدوں میں اپنے غلام عمران دا یہ حال ویکھیا ہے نا جدوں او دے پیو کلمہ پڑھیا ہے او خوشی وچ اچھلیا ہے اٹھ کے جا کے پیو دے ہاتھ پیر چومے نے پیو دا سر چومیا ہے غلام دا اے طرز عمل ویکھ کے میریاں اکھاں وچوں خوشی دے آنسو آ گئے نے خوشی دے آنسو آ گئے نے حضرت حسین نے جدوں کلمہ پڑھ لیا کلمہ پڑھنے تو بعد عرض کر دے سونیا جے اجازت ہوئے تے ہون میں باہر جاواں فرمایا کیوں عرض کر دے سونیا پورا قافلہ نال لے کے آیا سا جڑا بوئے تے کھڑا ہے میرے نبی نے اے نہیں فرمایا جا ٹر جا سنو میرے کریم نبی دا ارشاد گرامی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لأصحابہ شیعوہ الى منزلہ میرے نبی نے اپنے صحابہ والوے کے فرمایا میرے صحابہ اس اپنے پراد نال اٹھو کہ دوڑ اے دے گھر تک انہوں چھڑ کیا ہو نالے جاؤ گے نالے دس دے جایا جے او مکہ دے کافر ہو آ بیکھو آج آوی ساڑا پرا مسلمان ایک اور بن گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت
نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت میرے آقا نے فرمایا اینو نال اچھا اے وچ حکمت کی سی حکمت اے سی سرکار جان دے سن اجے مسلماناں دی تعداد تھوڑی تے کافر جڑے نا مسلماناں تے کردے نے ظلم چونکہ اے تے پورا نال گروہ نال لے کے آیا سی تے جدوں ہن ایک کلمہ پڑھ کے باہر جائے گا کدھر اے نہ ہوے او کافر دے تے حملہ ہی نہ کر دے فرمایا تہاڈا پیر بھائی بن گیا اے دی توڑ حفاظت تے گھر تک نال کر دے آؤ اچھا ہن سنا اگلا مزے دے جملے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو اجازت لے کے جدو ٹرے نا پیشان دروازہ جا کے انج کھولے نا وہ جلدی لوٹ کے کھڑے ہو گئے لے بھی آگے کم بن گیا ہونا انہاں آکھیا بھی کم بن گیا ہوئے گا پر جدوں وہ مکے دے کافران دی نظر حضرت حسین دے چہرے تے پہنا حضرت حسین دے چہرے تے انہاں نے بیکھیا بھی جڑے چہرے نال پہلا گیا سی نا وہ چہرہ نہیں ہے اچھا ان میں بڑا بریک دا جملہ بولنے لگا ایک گل ہے حقیقت میں پھر تھوڑا جا ریپیٹ کر دینا تاکہ انہاں کیا جڑے منہ نال پہلے گیا سی نا اس منہ نال آیا نہیں وجہ ایسی کہ کیونکہ گیا سی کافراں کو اٹھ کے تے چہرے تے نور نہیں سی حقیقت گل ہے آج بھی تسی کافراں دے چہرے تے ویلو نور نہیں ہے نظر آنا سرکار دے غلام ہوئے کالے کالے رنگاں والے ویکھ لو ائی چہرے چمک دے ہون گے سرکار دے نور دے نام جدوں باہر نکلے نا انہاں ویکھیا انہاں کہ لے بھی جڑے منہ نالے گیا سی نا اس نال واپس نہیں آیا اگے وہ کہندے ہاں بھائی حسین کوئی گل بات ہوئی ہے حضرت حسین مسکرائے فرمایا آج ہی تے گل ہوئی ہے آج ہی تے گل کی ہوئی ہے حضرت حسین بولے آکھن لگے کی پوچھ دیو ہونا کی ہے دس نہ یار پھر بھی کچھ دس کی ہویا ہے حضرت حسین بولے آکھن لگے ہویا ہے وے کہ میں مصطفیٰ دا کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلامہ دی سب وچ شامل ہو گیا میں کلمہ پڑھ کے کملی والے آقا دا آقا کریم دے غلامہ وچ شامل ہو گیا گرامی قدر حضرات اے تبلیغ دا انداز آج بھی جتے نو کسے نال تبلیغ کرنے دی ضرورت پہ جائے تے سختی نال نہیں غصے نال نہیں پیار دے نال قائل کرنے دی کوشش کرو انشاءاللہ محنت ضرور رنگ لا کے آئے گی آؤ ذرا ایک اور تبلیغ دا انداز ویکھنا میرے کریم آقا علیہ السلام نے تبلیغ کی تھی گرامی قدر حضرات ایک بندہ نائیو دا عمر بن عتبہ السلمی میں بڑے آرام نہ نام لینا عمر بن عتبہ السلمی الف لام سین لام میم تے یا اتے کھڑی دبر خالی یا کھڑی دبر میں السلامی سین دے اتے شاد بھی تے پیش بھی لام اتے دبر السلامی ہن میں پہلی دے بالا جو میں سمجھائی دا تو دس دیتا ہے ہن بھی سبحان اللہ نہ آکھو تے ویسے تواڈی اپنی مرضی پھر سن عمر بن عتبہ السلمی اے مکے تو دور نہ جی انہاں دا قبیلہ سی کہندے نے میں جدو اپنے لوکاں نو ویندا ہوندا سا نا کہ بتاں کے سجدے کر دے اے بتاں دی عبادت کر دے تے میں بیزار سا انہاں دے کم تو ساڈے وچ بھی کئی قبراں نو جا کے جدو سجدے کر دے نا تے سانوں نہیں ہوندا دکھ ہے کٹ بندے بولے ہو ویسے جڑے چپ کیتے ہو تہاڈا ویسے خیال کی ہے ہاں میں تھوڑا جا کیوں جی پورا پریشن کرنے ہیں ہاں جی سرجن ڈاکٹر اسی اس کام دے ہاں جی الحمدللہ سنیے ذرا تسی ڈاکٹر ہو تو میں سرجن ڈاکٹر ہوں اس معاملے ہاں جی سنیے ذرا ایک قبراں نو سجدہ کرنا میں اہل سنت و جماعت دا سب تو چھوٹا خطیب ہون دی حیثیت نال کرنا کسے قبر نو پیر نو ولی نو سجدہ کرنا حرام ہے اللہ تو علاوہ سجدے دے لائق کوئی کائنات دے اندر بندہ نہیں حتیٰ کہ محمد مصطفیٰ کریم علیہ السلام نے سجدہ جائز نہیں بریلوی سانو آکے تو کہتے ہیں بریلوی انج کر دینے ہم تو اندسا جڑے بریلی دے تاجدار نے انہوں نے کی لکھے ہیں فتاوہ رضویہ دے اندر
आला हज़रत रहमतुल्लाह अलैह आप दे कोलों पूछा गया जनाब सजदे दे बारे, गैरुल्लाह नूं सजदा करने दे बारे। आपने फरमाया अल्लाह तो इलावा कायनात दे अंदर किसी बंदे नूं भी अगर तुसी इबादत दी गर्ज नाल सजदा करोगे ते कुफर है, बंदा काफिर हो जाएगा। अगर अल्लाह तो इलावा किसी नूं ताजीमन सजदा करोगे तो यह हराम है, खा मुहम्मद मुस्तफा ही क्यों ना हो। सरकार दा अलैहिस्सलाम दा इरशाद गिरामी आपने फरमाया अल्लाह तो इलावा जे किसी दूजे वास्ते सजदा जायज हुंदा ते फरमाया मैं हर औरत नूं हुक्म करदा कि अपने खामद नूं सजदा करे। अल्लाह तो इलावा किसी को सजदा जायज, बीबियां दे सिरां ते घड़ोलियां चका के नचांदियां लैके जाना। मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम ने बीबियां नूं नचाण दा हुक्म नहीं दिता, फरमाया बीबी औरत, फरमाया इहदा ना ही औरत है, औरत दा माना छुपाने दी चीज। फरमाया इन्हां नूं गलियां च कढ के सिर ते घड़ोलियां रखा के ते नचांदियां ना लैके जा, इन्हां बीबियां नूं घर दी चार दीवारी दे अंदर करके रख। ऐ साडा अहले सुन्नत व जमात दा कीदा, बीबियां नूं नचाना भंगड़े पा कर जाना, ये कोई सुन्नियत नहीं। याद रखना, तवज्जो है जी सारे? अल्हम्दुलिल्लाह असीं बिल्कुल कायल नहीं है कुत्तियां दीयां दौड़ां ते ये वो एक आदी पीरी फकीरी हुई जी। ये मैं सुन्नी कह रहा हुण भी भाई आबद को साडे ते इतराज करे जी सुन्नियां नहीं करदे ने, वो गलत बयानी करदे ने साडे। हाँ मैं ये मिसाल एक छोटी जी देना हुन्ना, अगर कोई बंदा शराब पी रहा हो, उन्हें पूछा जाए भाई तू तेरा मसलक केड़ा है, वो आखे जी मैं अहले सुन्नत हूं, तो क्या असीं कह सकते हैं सारे सुन्नी शराब पींदे? अगर कोई बंदा चोरी करता फड़िया जाए तो उन्हें पूछा जाए तू कौन है, आखे जी मैं भाभी हूं, तो क्या कहांगे सारे भाभी चोर ने? अगर कोई बंदा किसी की कुकड़ी कटदा पिया जो फड़िया जाए तो पूछा जाए कौन है, आखे जी मैं शिया हूं, तो क्या असीं कहांगे सारे शिया चोर नहीं? ये ओदा कल्ले दा चवलपुण है। अगर कोई जाके सजदा कर लिया तो ओदी बगैरती है, ये सुन्नियां दा अकीदा नहीं। हाँ ये सुन्नियां दा अकीदा नहीं है, ये ओदा अपना चवलपुना जिहड़ा ये बगैरती करदा पे जाके। मैं अपनी तुहानूं गल दस्सां, इधर जिला गुजरात के अंदर ना जी एक आस्थाना बहुत बड़ा हजरत हाजी नौशा गंज बख्श रहमतुल्लाह अलैह अलमरूम नौशा पाक के नाम जानते हो। मैं उन्होंने आस्थाने से गया, चूंकि वो साढ़े बुजुर्गों के आस्थाने तो अगे वो हैड कादराबाद क्रॉस करिए ना तो अगे ही वो आंदा अक्सरियत नाल जाईदा बुजुर्गों के बारगाह सलाम करना। वो मैं एक दिन गया थे, वो जुत्ती जिथे लाई ना उत्थे इंज वो दरवाजा बनया, वो मैं वेख्या तो एक बंदा वो जनाब उन्हें जुत्ती पिछे लाई तो उतो ही सजदे च पै गया, वो सजदा करदा। मैं उन्हें कोई 2 कदम ही टुरे होने, मैं जाके इत्थों ही फड़ गिची मैं फड़ के मैं कहा उतां उठे ना, वो मैं दस्तार एवं बनी सी गल थल्लों उठा नहीं, आंदा मौलवी जी जाओ तुहाडा अपना मजहब है साडा इक दा। मैं कहा उठो एडा इश्क वाला, मैं कहा तू केड़ा इश्क लई फिरने है? मैं कहा तेनू अबू बकर सिद्दीक तो ज्यादा ही चढ़िया। हाँ तू अबू बकर सिद्दीक तो बड़ा आशिक है, हजरत अली पाक तो बड़ा आशिक। मैं कहा उठ, मैं कहा जायज नहीं, मैं कहा ना ही हजरत नौशो पाक दी तालीमात ने, मैं कहा उन्हें सारी जिंदगी एक खुदा आगे झुकाया है। हाँ उन्हें खुदा आगे झुकाया ना, उन्हें क्या साढ़े अगे आगे सजदे करो, ये उन्हें बंदियां दी अपनी चवल पुणे, ये साडा हल सुन्नत दा अकीदा नहीं है। याद रख, मेरा ख्याल है पढ़ा नहीं हुण सुभान अल्लाह आख लो ताकि अगली रिवायत पढ़ी अंदर। अमर बिन उतबा सुलमी कहते ने मेरे जड़े सन ना कबीले वाले, वो जो बुतां की इबादत करते सन मैनू बड़ा वट चढ़ता सी। मैं दसा इवें दे बुतां की इबादत करते हैं जेडे ना सुनते ने ना वेंदे ने ना बोलते ने। आंदे ने जिंदगी गुजरती रही, एक दिन मैनू एक आलिम मिल पिया, एक दिन मैनू आलिम कौन मिलया? आलम नहीं कहना, आलम का माना जहान होंदा है, आलिम इहदा माना होंदा है जानने वाला। कहंदे ने मैनू एक आलिम मिलया, मैं उन्होंने कहा यार गल सुन, मैं बुतां तो बड़ा बेजार होया पिया, मैनू मैं तेरे तो ये पूछना, मैनू ये दस अफजल तरीन दीन केड़ा है? अफजल तरीन आला तरीन दीन केड़ा है? कहते ने उस बंदे ने अज मेरे लो सिर तो लैके पैरों तक वेख्या ते वेख के कहन लगा भाई पहला बंदा वेख्या जिहड़ा दीन दे बारे च पुछदा पिया।
دین میرے حضور اعلیٰ حضرت میاں شیر محمد شریف پوری رحمت اللہ علیہ انہاں دے کو آپ فرماندے سن جیڑے کام واسطے اسی بیٹھے آنا اس کام واسطے ساڈے کول بندے آوندے ہی نہیں. حقیقت گل ہے 100 بندہ مرید ہوگا نا تو 100 وچوں 99 بندے ہی ہوندے نے پیر جی توی دے دیو مجھ نہیں ملدی پیر جی توی دے دیو نو لڑ کے ٹر گئی. حالانکہ جس کام واسطے رب نے پیران دی ڈیوٹی لائی اس کام واسطے بندے آوندے ہی نہیں انہاں دے. مقصد کی پیران دا سیدھے راہ پانا بندہ آپ ہی راہ تو نہ ہٹیا ہوئے سیدھے راہ پانا. لو جی سننا فرماندے نے وہ مینوں کہنے لگا بھی پہلا بندہ ویکھیا جڑا دین دے بارے پوچھن ڈیا تے سن ہن ایتھے کوئی نہیں افضل دین دا پوچھے نا تو ہن کوئی نہیں تینوں لبنا ایتھے. کہندے نے میں صرف میں کہ واقعی انہاں نے کہا ہاں پر سن ان قریب مکے وچ ہن تے میں شعر بھی نہیں پڑھیا جے بھی نہیں تسی بولے سڑیے ذرا کہندے نے ان قریب مکے وچ ایک اللہ دا آخری نبی آن والا ہے جیڑا آ کے لوکاں نو دسے گا اے کائنات والےو آ جنہاں نو تسی خدا سمجھی بیٹھے ہو نا یہ سارے جھوٹے جے سچا صرف اوہی جے. ان قریب مکے وچ او آن والا جے وہ ایک خدا دی عبادت دی دعوت دے گا تے او دا دین سارے دیناں تو افضل تے اعلیٰ ہوئے گا. تے اگلا جملہ سننا اس عالم نے آکھیا گل سن جے تیری او دے نال ملاقات ہو گئی نا تے پھر جو او آکھے گا او دی گل من بھی لیں او دی گل من لیں. لو جی سننا سکتا ہے کدھر او نبی آئی نہ گیا ہوئے چل مکے چلیے. حضرت عمر بن عتبہ السلمی کہنے نے آگنے میں مکی بھی چاہیا میں مکی آکے پوچھی آئے ہو مکی آلے ہو اے تے دسو مکے وچ کوئی نوی گالتے نہیں ہوئی او نیا کھیا جی کوئی نہیں ہوئی. فرماندے نے میں واپس آ گیا کوئی 2 مہینے گزارے پھر میں واپس چلا گیا میں جا کے پھر مکے بھی تحقیق کی تھی میں کیا مکی آلے ہو اے دسو کوئی نواں واقعہ تے نہیں ہویا او نہ آکھیا نہیں ہویا. آندھنے میں آندہ رہا جاندہ رہا آندہ رہا جاندہ رہا سرکار دے بارے بچ پوچھدا رہا. آندھنے پھر کچھ وقت ایسا بھی آیا کہ میں مکے تے نہ جا سکیا میرا جڑا گھر سی وہ سڑک دے کنارے دے اوتے سی. آندھنے پھر میں اپنی روٹین چینج کر لئی. اے عمر بن عتبہ تسا اپنی روٹین کنج چینج کیتی ہے؟ آندھنے میں روٹین انج چینج کیتی کہ میں اپنے گھروں بننے نکل کے بوئے تے بہ جانا جیڑا قافلہ مکے آئے ہوں میں آکھیا کوئی نمی گل او نہ آکھیا ہو گئی ہے میں آکھیا کیڑی گل ہوئی ہے او نہ آکھیا مکے وچ ایک بندہ آیا ہے جیڑا آندا ہے جننے خدا بنائے جے سارے جھوٹے نے ایک سچا ہوئے سچا صرف ہو باقی سب جھوٹے نے اللہ. اچھا ہن تسی اے تے ہن اس بندے دے دل تو پوچھے نا جنہوں مدتاں ہو گیا سن سرکار دا راہ ویندے ہیں تے انتظار کر دے ہیں کہندے نے جدوں میں اے جملے سنے نا آندے نے انج لگا جی میں جسم دے اندر ایک نوی جان آ گئی. آندے نے میں جلدی اندر گیا اپنا سامان سانبیا سواری تے بیٹھا تے مکے وال ٹر پیا. آندے نے چل دیاں جدوں مکے تے آیا جتھے آ کے میں رہائش کردا سا جڑے کوارٹر وچ رہندا ہوندا سا آندے نے میں اوتھے آ کے اپنا سامان رکھیا سامان رکھ کے مکے دی گلی ٹر پیا. تے مکے دی گلی تے ٹردیاں ہویاں میں ایک بندے نو پوچھیا میں آکھیا یار میں اس بندے دے بارے وچ پوچھن آیا ہاں اس بندے نو ملن آیا ہاں جن نے نبوت دا اعلان کر چھڑیا ہے. آندے نے اس بندے مینوں دسیا فلاں گھر چلا جا اوتھے او سونا نبی بیٹھا ہوئے گا. عمر بن عتبہ السلمی کہنے نے آندے نے میں سرکار دا پوچھ دیا ایک گلی وچ پھر دوسری گلی وچ تیسری چوتھی گلی آندے نے مکے دیاں گلیاں وچ چل دیاں جدوں میں اس دروازے تے آیا جس گھر دے اندر اللہ دے نبی بیٹھے ہوئے سن. آندے نے جدوں میں دروازے تے دستک دتی ہے نا سرکار دے ایک غلام نے دروازہ کھولیا. آندے نے میں اجازت لے کے جدوں اندر پہنچیا نا آندے نے دیکھیا سامنے سرکار بیٹھے ہوئے سن. آندے نے میں حضور نو جا کے سلام کیتا حضور نے سلام دا جواب دے دیتا. آندے نے جدوں میں جا کے بیٹھا تے بیٹھ دیا
میرا سار آندے نے میں پوچھیا جناب تسی کون ہو نہیں بولے ذرا ایک باری آکھو سبحان اللہ ہون شیر اینڈ تک میں کوئی نہیں پڑھنا انجی آکھنی جو سبحان اللہ آندے نے میں آکھیا تسی کون ہو آندے نے جدو میں اے سوال کیتا تسی کون ہو سرکار نے فرمایا اے سن لے میں اللہ دا نبی ہاں میں اللہ دا نبی ہاں عمر بن عتبہ السلمی کہنے نے جدو سرکار نے فرمایا میں اللہ دا نبی ہاں آندے نے میں اگلا سوال کر دیتا میں آکھیا جناب اے تے دسو نبی کی ہوندا ہے آندے نے میں آگے کدی لفظ نہیں سی سنیا آندے نے میں آکھیا جناب دسو نبی کی ہوندا ہے آندے نے سرکار نے فرمایا نبی او ہوندا ہے سننا جملے کہندے نے سرکار نے فرمایا نبی او ہوندا ہے جنوں رب اپنی کتاب دے کے دنیا وچ تعلیم دین واسطے بھیجے جڑا دنیا نو تعلیم دین واسطے آوندا ہے او اللہ دا نبی ہوندا ہے آندے نے میں اگلا سوال کر دیتا میں آکھیا جناب پھر اے دسو تسی کی لے کے آئے ہو تسی کی لے کے آئے ہو آندے نے سرکار نے میرا جملہ سنیا ہن ویکھنا میرے نبی دی تبلیغ دا انداز کس طریقے نال سرکار نے تبلیغ کی تھی آندے نے میں پوچھیا جناب تسی کیڑی چیز لے کے آئے ہو نبی پاک نے فرمایا قال ان تحسن الرحمہ وتحقن الدماء میرے نبی نے فرمایا اللہ نے مینوں اس واسطے بھیجیا ہے تاکہ میں صلہ رحمی دے بارے وچ دساں تے اے بھی دس دیاں کہ خون ریزی تو اجتناب کرو اے لڑائی نہ کریا کرو جھگڑے نہ کریا کرو وَتَأْمَنَ السَّبِيلِ کہ رستیاں نو پر امن رکھو رستیاں وچ چوری نہ کریا کرو وَتَقْسُرُ الْأَوْسَانَ کہ اللہ نے مینوں اس واسطے بھیجیا ہے جنہ بتاں دی تسی عبادت کر دیو میں تے انہاں دے ٹوٹے ٹوٹے کرن واسطے آیا میں انہاں نو مٹان واسطے آیا تے سرکار نے جڑا آخری جملہ بولیا آقا نے فرمایا وَتَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكْ بِهِ شَيْئًا فرمایا میں اس واسطے آیا کہ تاکہ تو انو اے دساں تے کماں کہ عبادت صرف اللہ دی کرو لا تشرک بھی شیعہ تے او دے نال او دا کسے نو شریک نہ ٹھہراؤ اچھا ان اگلا جملہ سنا کہندے نے جدو سرکار نے اے جملے بولے نا تے میں سرکار دی اے تبلیغ تے سرکار دے جملے سن کے میں عرض کیتی سونے ہاں اے تہاڈی دعوت تے واقعی بڑی شاندار ہے جڑا تسی درس لے کے تے واقعی بڑا حال ہے کہندے نے میں اور کوئی گل نہ کیتی میں ہاتھ اگے کر کے نا میں کہا پھر اے ذرا میرا ہاتھ پڑھو نا تے پھر مینوں بیعت کرو اپنی حضور مینوں اپنا غلام بناؤ کہندے نے نبی پاک علیہ السلام نے مینوں بیعت کیتا کلمہ پڑھایا حضور ہن اگلے جملے سنیا چھوٹے پتر تیرے لو ویکھ کے سارے دا دھیان تیرے لو جاندا پر میری آخری چند جملے نے سن لیندے ذرا انہاں دھیان نال کہندے نے جدو سرکار نے مینوں کلمہ پڑھا دیتا میں پڑھ لیا تے میں ہاتھ بن کے عرض کیتی حضور ہن اے فرماؤ مینوں میں ایتھے ہی رواں کہ واپس ٹر جاواں ہائے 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 حضور مینوں دسو میں ایتھے ہی رواں کہ ٹر جاواں نبی پاک نے فرمایا اے عمر بن عتبہ تم مکے دے حالات دیکھ چکے ہیں نا ڈاڈے حالات نے انج کر واپس ٹر جا مکے ٹر جا آندے نے جدو سرکار نے فرمایا مکے ٹر جا میں ہاتھ بن کے عرض کیتی سونے ایڈا سونا چہرہ چھڈ کے جان نو دل نہیں کردا سونے ایڈا سونا چہرہ چھڈ کے جان نو دل نہیں کردا آقا دل کردا ہے تھوڑے سامنے بیٹھا رہاں تے تہاڈا دیدار کردا رہاں میرے آقا نے فرمایا اے میرے غلاماں میں تینوں کہہ رہا تو چلا جا کہ جدو تیرے تک اطلاع پہنچ جائے کہ میں مکہ چھڈ کے کسے دوسرے علاقے وچ ٹر گیا ہاں کہ کتھے گیا ہاں گا تو بھی
اوتھے ہی آ جائیں. حضرت عمر بن عتبہ السلمی کہندے نے میں سرکار کولوں اجازت لے کے اپنے علاقے ٹر گیا. ہن سنیا جے اندر 1 سال 2 سال 3 سال 4 سال 5 6 7 8 9 10 11 12 13 سال لگ گئے. کئی سال لنگ گئے. آندے نے ایک دن ایک قافلہ میرے کولوں دی لگیا. میں پوچھیا کتھوں آئے ہو؟ آکھن لگے مکے وچوں آئے ہو. آندے نے میں آکھیا سناؤ کوئی مکے دے حالات. انہاں آکھیا جڑے بندے نے نبوت دا اعلان کیتا سی نا او اپنے غلاماں نوں لے کے مکے وچوں ہجرت کر کے سونا مدینے ٹر گیا ہے. او سونا مکے وچوں ہجرت کر کے مدینے تشریف لے گئے نے. آندے نے جدوں میں مدینے دا نام سنیا میں اچھل اٹھیا. میں آکھیا سرکار فرمایا سی کدوں تینوں پتہ لگ جائے کہ میں مکہ چھڑ کے کسے دوسرے علاقے وچ ٹر گیا وا کہ تو بھی آ جائیں. آندے نے میں سواری تے سامان بنیا تے لے کے ٹر پیا مدینے ول. آندے نے مستی وچ جا رہا وا. مدینے جدوں پہنچیا وا نا آندے نے جدوں سرکار دی بارگاہ وچ میں گیا میں جا کے ویکھیا سرکار صحابہ دے درمیان بیٹھے ہوئے سن. کئی سالاں تو بعد میری ملاقات سی. آندے نے جدوں جا کے میں سلام کیتا ہے نا میرے نبی نے ویکھ کے فرمایا سلام دا جواب دیتا. فرمایا آ گیا ہے. میں عرض کیتی کیا تسی مینوں جان دے ہو؟ میرے نبی نے فرمایا عابد صاحب میرا تے وجدان کہندا ہے آقا نے یقیناً فرمایا ہوئے گا او غلاما تو ایتھے دی گل کرن دے ہوئے او جڑا ایک باری ساڈے لڑ لگ جائے اسی نہ اونوں ایتھے بھلاں گے نہ قبر وچ بھلاں گے نہ حشر وچ بھلاں گے. فرمایا میں تینوں جاننا ہاں. فرمایا میں تینوں جاننا. فرمایا تو اوہی ہے نا جدا نام عمر بن عتبہ السلمی ہے تو فلاں علاقے وچوں آیا سے. تو آ کے مینوں پوچھیا سی تسی کون ہو کہ میں تینوں آکھیا سی میں اللہ دا نبی ہاں. تو آکھیا سی نبی کی ہوندا ہے؟ میں تینوں آکھیا سی نبی او ہوندا ہے جڑا اللہ دے احکام بندیاں تک پہنچائے. تے تو آکھیا سی جے اے گل تے پھر کلمہ پڑھا لو. میرے نبی نے جدوں یہ ساریاں گلاں دسیاں حضرت عمر بن عتبہ ہاتھ بن کے اندر سونیا اگے بھی تھاڈے تے یقین تے ہے سی پر ہن یقین اور پکا ہو گیا ہے. جیڑا سونا اینے سالاں بعد ملن والے نو نہیں پیا بھولدا یقیناً او سونا حشر دے میدان وچ بھی غلاماں نو نہیں بھولے. زندہ باد تاجدار ختم نبوت. زندہ باد تاجدار ختم نبوت. زندہ باد زندہ باد نعرہ رسالت. اللہ ایک باری سبحان اللہ فرمائیاں سب. اجے روایت مکی نہیں. آج ٹھیک جے واقعہ. اچھا چلو شکر. کہندے نے جدو سرکار نے گلا کی میں عرض کی سونے ہاں اے تے دسو دعا منگن دا بہترین ویلا کیڑا ہے؟ دعا منگنے دا بہترین وقت کیڑا ہے؟ توجہ ہے سارے دی. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو میرا جملہ سنیا ہے کہ میں عرض کیتی سونے ہاں دعا منگن دا بہترین ویلا کیڑا ہے؟ قالا میرے نبی نے فرمایا جوف اللیل الاخر. فرمایا رات دے پچھلے ویلے دا ویلا رات دا پچھلا پیر. فرمایا اس ٹائم جڑی دعا منگی جائے فرمایا او پیر بڑا چنگا وقت ہے دعا منگن واسطے. تے آقا دوسرا ویلا کوئی ہور بھی ہے وے. میرے نبی نے فرمایا والصلاۃ مشہودۃ متقبلہ. فرمایا نماز دا ویلا فرمایا اے او ویلا ہے جدو فرشتے اکٹھے ہوئے ہوندے نے. فرمایا نماز دے ٹائم فرشتے بھی آ جاندے نے. فرمایا نماز پڑھ
کے دعا منگیا کرو اس ٹائم بھی اللہ قبول کر لینا ہے اے بھی بڑا چنگا ویلا ہے اللہ مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے غلاموں نے انج تبلیغ کی تھی انج کلمہ پڑھا پڑھا کے سرکار نے اپنے نیڑے کیتا غلاموں اللہ گرامی قدرات اجے میں صرف اے دیتے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک اجے اے دیتے کچھ چند گزارشات کیتیاں نے تے جے اس تو جڑا اگلا حصہ ہے اللہ فرماندا ہے وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ اے دو چیپٹر ہیں تیسرا ہے ان اللہ لا یہدی القوم الکافرین تیسرا ہے باقی انہاں تے پھر کدی انشاءاللہ تے آخر دے اندر میں دو حدیثاں سرکار علیہ السلام دیاں صبر دے حوالے دے نال کدے حوالے نال صبر دے حوالے اور تعزیت کرنے دے حوالے دے نال جدوں کوئی بندہ فوت ہو جائے وہ دی تعزیت کرنا بندہ بیمار ہو جائے وہ دی جا کے تیمارداری کرنا یہ دیتے کوئی دو تین حدیثاں چھوٹیاں عرض کرنا چاہنا سن لو گے اے سر تو بغیر ہی شیرہ تو بغیر ہی بس میں چند منٹاں دے اندر عرض کرنا چاہنا حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اللہ تعالیٰ جدو کسے بندے نو بخار وچ مبتلا کردا ہے توجہ ہے جی سارے اللہ تعالیٰ جدو کسے بندے نو بیماری وچ بخار وچ مبتلا کردا ہے تے آ جڑا کھبی سائیڈ تے فرشتہ بیٹھا ہے اللہ اس فرشتے نو آندا ہے فرشتیا اے ان کھاتا بند کر دے کی فرماندا ہے اے بھئی قلم رکھ دے ہو اینو چھڑ دے ہو وہ رکھ دینا ایس پاسے والے فرشتے نو اللہ فرماندا ہے اس جڑا سجے پاسے والا اللہ فرماندا ہے اے بندہ میرا تندرستی دے وچ جڑے عمل کردا ہوندا سی نا جدوں اے ٹھیک سی اے نماز پڑھن جاندا سی ہن بیمار ہو گیا نماز نہیں پڑھن جا رہا روزہ رکھدا سی ہن بیمار ہو گیا نہیں روزہ رکھیا جا رہا اس تندرستی دے وقت جڑے جڑے عمل کردا سی نا ہن او نہیں کیتے جاندا ہے دیکھو تیری ڈیوٹی ہے وے اے بندہ جب تک بیمار ہے نا اے تندرستی وچ جڑے نیک عمل کردا ہوندا سی نا ہن تو اے دے او نیک عمل لکھی جایا کر جب تک کہ بندہ بیمار ہے نا بس کوئی دے نیک عمل لکھی جایا کر روزہ رکھدا سی تے روزہ لکھی جا نماز پڑھدا سی نماز لکھی جا حج کردا سی تے حج زکات دیندا سی تے نیک عمل اے دے یا اللہ دی وجہ اللہ فرماندا ہے بیمار بھی تے میں ہی کیتا نا اینو تے اجر بھی پھر اینو میں ہی دے رہا ہوں اللہ اکبر لو جی سنو اگر کوئی بندہ بیمار ہو جائے تو او دی جا کے عیادت کرنا تیمارداری کرنا ساڈے وچ رو آ جاوے بندہ بیمار ہو جائے نا وہ مردہ ہوئے تے نہیں جان گیا لے ساڑھے گھر تے آ کے نہیں بڑھیا تے میں انہوں دا کی لین جانا ہو دے کر میں کیوں جاؤں اچھا بیمار سی نہیں پتہ لین گیا تے مر گیا نا تے بی بی وہ فوت ہو گیا وے مرے بندے دا مرگت دا تے منہ کھلا ہوں جدو جانا چاہیے دا سی وہ گیا نہیں جو مر گیا ہون ٹر جو دے کر سرکار علیہ السلام فرماندے نے جس بندے نے کسے بیمار بندے دی جا کے عیادت کی تھی گویا او بندہ دریائے رحمت وچ داخل ہو گیا ہے تے جس بندے نے عیادت کی تھی جا کے کول بیٹھا او دے نال پیار محبتیاں گلاں کیتیاں دے واسطے دعا منگی اے نہ کھیلیا وی تیرا تے کان ایک پاسوں مڑدا ہی جاندا ہی اونوں ڈرائے نہ کول بیٹھ کے او ساڈے ایک بزرگ صاحب کیوں آندے سن آ چار بیبیاں رل کے کسے ٹر جانا اونوں مار کے ہی اٹھدیاں اے ویکھنا جی دا نک بھی ایک پاسوں ٹیڑھا ہو گئی اے کان بھی جڑا نا جی اے منہ رنگ بھی دا بدل گیا اے چیزاں نہیں او دے کول جاؤ او دی سلامتی واسطے دعا کرو میں کی عرض کیتا او دی سلامتی واسطے
سرکار فرماندے نے فرمایا جیڑا بندہ جا کے اس مریض دے کول بہ کے او دی عیادت کر لیندا نا فرمایا او بندہ انج سمجھے جویں او رحمت دے دریا وچ ٹبی لا لئی اس بندے وچ رحمت دے دریا وچ. اور سنو نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے جیڑا بندہ اپنے کسے مومن بھرا دی جدے تے مصیبت آئی فرمایا اس مصیبت زدہ بھرا دی جا کے تعزیت کرے تعزیت کرے. کوئی بندہ فوت ہو گیا وہ دے گھر گیا جا کے تعزیت کرنے واسطے. اچھا بھئی اللہ تعالیٰ دی قضا سی وہ دی مرضی سی بھئی انہیں عطا بھی کیتا اور لے بھی گیا اللہ تعالیٰ دی مرضی سی وہ دی رضا سی اللہ تینوں صبر عطا کرے انہوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کرے. صبر دیاں تحمل دیاں گلاں دے نال کر کے کوئی ایک دا سرکار دا فرمان پڑھ کے او دے نال تعزیت چنگے لفظاں نال کر کے تے واپس آ جائے. سرکار فرماندے نے جیڑا بندہ اپنے کسے مصیبت زدہ بھرا دے کول جا کے تعزیت کر کے آندا ہے نا فرمایا قیامت والے دن اے جیڑا بندہ تعزیت کرن گیا سی نا اللہ تعالیٰ قیامت والے دن اس بندے نو عزت دا لباس عطا فرمائے گا. اللہ تعالیٰ عزت دا اس بندے نو لباس عطا فرمائے گا. گرامی قدر حضرات تے جدوں کو بندہ فوت ہو جائے تو آڑے کنہ وچ آواز آوے کہ جی فلاں بندہ فوت ہو گیا تے ادو یہ نہیں کہنا ہوئے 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 ہے تے بہت برا ہویا تے اے بھی نہیں کہنا اینو تے مرنا ہی نہیں سی چاہیے. یہ سارے جملے غلط نے. ہوئے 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 اے نہیں کہنا. تو آڑے کنہ وچ کسے دے فوتگی دی اطلاع آئی ہے نا تے تسی لب کھول کے آکھنا ہے انا للہ. ڈاکٹر صاحب ٹھیک ہے نا جی اینی کو تبلیغ ہونی چاہیے ہے نا تقریر شعر سنے قرآن دی آیتاں سنیاں سر سنی ترنم سنے سارا کچھ سنے اور دو چار مسائل بھی ضروری نے جڑے عرض کرنا چاہیے. سرکار فرماندے نے میت دا سنیا کوئی تکلیف دا پریشانی دا مصیبت دا سنیا اپنے لبان جنبش دے کے آکھو انا للہ و انا الیہ راجعون. سرکار علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی. اچھا روایت تے ہے پر چاسا لی گالے وے اے ویکھو روایت بیان کنے کی تھی. امام حسین دی بیٹی سیدہ فاطمہ بنت حسین رضی اللہ تعالیٰ آپ فرمانیاں نے ایک گل میں اپنے ابا جی امام حسین کو سنی سی. امام حسین کے اندر ایک گل میں نبی پاک کو اپنے نانا جی کو سنی سی. سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو کسے بندے نو کوئی مصیبت پہنچے تے فرمایا وہ بندہ اپنی مصیبت نو یاد کر کے انا للہ و انا الیہ راجعون پڑھے تے فرمایا اگرچہ اس مصیبت گزری نو کئی سال لنگ گئے ہوں. توجہ ہے کسے دا پرا فوت ہویا سی آج تو 10 سال پہلا آج انہوں یاد آیا ہے کہ میرا پرا فوت ہویا سی اس مصیبت نو آج یاد کردہ پیا تے یاد کر کے آج آکھے انا للہ و انا الیہ راجعون. فرمایا جنہ اللہ نے انہوں پہلے دن اجر عطا کیتا سی آج بھی انہوں ہی اللہ اجر عطا فرمائے گا. سرکار اینا آکھن والے نو اجر کی لب دے کنہ اجر لب دے. فرمایا جدو فرشتہ روح قبض کر کے جاندہ ہے نا اللہ دی وارگاہ تو اللہ فرماندہ ہے ہاں بھائی فرشتہ میرے بندے دی روح قبض کر لے ہیں یا اللہ لے فرشتہ میرے بندے دے دل دا پھل کڑ لے ہیں اے حدیث پاک دل بات میرے بندے دے دل دا پھل کڑ لے ہیں یا اللہ کڑ لے. اللہ فرماندہ اے دس جدو تو او دی روح قبض کیتی سی وہ جڑے نیڑے بیٹھے سن انہوں نے کی آکھیا سی انہوں نے چہرے پٹے سن وال نوچے سن گرے بان چا کی آکھیا سی. فرشتہ کردہ یا اللہ جننے نیڑے بیٹھے سن نا جدو میں روح کڑی ہے نا وہ ساریاں دی زبانہ تے جاری سی انا للہ و انا الیہ راجعون. وہ سارے استرجاع پڑھ رہے سن. اللہ فرماندہ ہے اے فرشتیوں گواہ ہو جو اے جنہ جنہ بندیاں نے استرجاع پڑھیا سی نا انہاں ساریاں واسطے جنت چے کالی شان محل تیار کر دے انہاں واسطے ایک محل تیار. جملہ کی کہنا جی انا للہ نہیں کہنا انا للہ نون الف
انا للہ و انا الیہ راجعون. اے گرامی قدر حضرات، ایک ہے عمل ہے، ایک اور عمل سن لو. ابن ماجہ دی حدیث مبارک ہے، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جس بندے نے کسی میت نو غسل دیتا. توجہ ہے جی سارے ہیں، اے سنایا جی حدیث پاک. سرکار فرماندے نے کہ جس بندے نے کسی میت نو غسل دیتا، پھر انہوں کفن پہنایا، پھر انہوں خوشبو لائی. کنیاں چیزاں دسیاں؟ غسل دیتا، کفن پہنایا، کی لائی؟ خوشبو لائی. چوتھے نمبر فرمایا انہوں کندھا بھی دیتا، میت کو چک کے لے گئے. کنیاں ہو گئی؟ 4. تے پنجتن پاک دینا دی پنجویں گل بھی ادھے نال سنو. سرکار فرمایا 5ویں نمبر تے جا کے او دی نماز جنازہ بھی پڑھی ہوئے. 6ویں گل سرکار نے فرمایا انہوں غسل دیندیاں اگر اس بندے دا کوئی عیب نظر آیا ہے تے انہوں چھپا دیتا گیا ہو، انہوں لوکاں نو دس دا نہ پھرے. آئے ہائے ایک گل بڑی کم دی ہے. کسے بندے کو عیب ہوئے مر جائے تے او دی گل نو او دے اس راز نو چھپا دیو، دس دینا پھر وہ چھاڑی یار ہوتے ہیں جسی وہ ٹر گیا ہوں چھاڑ دے دیاں کرنا. سرکار فرماندے نے جس کسے میت نو غسل دیتا، کفن دیتا، خوشبو لائی، انہوں موڑے اٹھا کے لے کے گیا، پھر فرمایا او دی نماز جنازہ پڑھی. کہ فرمایا او دا کوئی راز اگر ظاہر ہو گیا ہے تو ان لوکاں دے سامنے ظاہر نہ کیتا. فرمایا او بندہ گناہاں تو انج پاک ہو گیا جی میں آج ماں دے پیٹ چوں پیدا ہو کے باہر آیا. جی اے میں دسے ہے جڑا اللہ دی رضا واسطے ہے کام کرے. ویسے پیابت پوچھ رہے ہیں کہ اجڑے پیسے دیتے جاندے نے میت نہلان دے. جی میں عرض کرنا حکم تے وے جے پیو مر گیا تے پتر اپنے ہتھاں نال غسل دے وے. پتر اپنے ہتھاں نال غسل دے وے. لیکن میں بندے ایسے بھی دیکھے پیو دی میت نو ہاتھ ہی نہیں لانا بھئی متے ابا کے درے بائی نہ پھڑ لے. اللہ حکم ہے کہ میت نو غسل دیو تو انو آخرت یاد آوے گی، کیونکہ میت جسم نو ہاتھ لاؤ گے نا وہ بے حس تے بے جان جسم نو تو آڑا ہاتھ لگے گا. اللہ منو حضرت سرکار دا حضور دی ایک صحابی ہے سنو میں دردہ انہاں دی گل یاد آگئی. انہاں دے کلو کسے پوچھیا کہ میرا دل بڑا ڈاڈ ہے میں کی کرا. انہوں نے فرمایا نمبر 1 فرمایا میت نو اپنے ہتھاں نال غسل دیا کر، قبرستان جنازہ جا کے پڑھیا کر، قبرستان جایا کر، اے دے نال تیرا دل نرم ہو جائے گا، دل تیرا نرم ہو جائے گا. اچھا گل دور نہ نکل جائے جی مکا دیاں 2 منٹاں. جس علاقے دے اندر کوئی غسل دینے والا نہیں، پیو چاچا تایا نانا دادا پھپھا پرا دوست کوئی بھی غسل نہیں دیندا. جی میں آج کل منڈے نو آکی اذان دیو آندہ جی مولوی جی شرم ہوندی، یعنی جدو انج دا شرم والا معاملہ ہو جائے کوئی نہ دیندا ہوئے پھر کسے نہ کسے تو دینا ہی ہے. تے نہ بندہ لبدا ہوئے تو پھر اگر کوئی بندہ پیسے لے کے غسل کوئی علاقے دیندا ہوئے تو انہوں پیسے دے کے غسل دلوا لینا جائز ہے. پیسے دے کے غسل کروا لینا جائز ہے. وہ نہیں کردا وہ آندہ جی پیسے دیو گے تو میں کراں گا، میں فلاں کم کرنا میں وہ کم چھڑ کے آواں گا تو میں نوں لاس ہوئے گا. چلو پیسے دے کے بھی کروا لینا جائز ہے. قبر کوئی بندہ نہ کٹدا ہوئے، چاچا تایا یار دوست قبر نہ کٹ دے ہوں تو پھر اتنے قبرستان دے اندر کوئی بندہ ایسا رکھیا ہوئے جنہوں تنخواہ تے رکھیا ہوئے بندہ فوت ہوئے گا وہ دے کولو وہی پیسے لے لیں تو وہ دے کولو پیسے دے کے قبر کڑوا لینی جائز ہے. اس طریقے دے نال اس طریقے نال جائز ہے. تو گرامی قدر کوشش کریا کرو جے کوئی اپنا فوت ہو جائے اپنے ہتھاں نال غسل دیا کرو. بلکہ میں تو کنی باری جدو اتنے رہا میں کہندا نہیں رہا کہ جے پیو مر جائے تو پتر خود جنازہ پڑھائے. جڑی عقیدت نال پتر نے پیو واسطے دعا منگ لینی ہے، مولوی اس درد نال دعا نہیں جے منگنی. یاد رکھنا کوئی بھی اس طریقے نال دعا نہیں منگے گا جے میں پیو پتر واسطے دعا منگ لینی یا پتر نے پیو واسطے دعا منگ لینی. اللہ کریم مرحوم مشارب علی ٹلو اللہ دی بخشش و مغفرت فرمائے، لواحقین و صبر جمیل عطا فرمائے. اللہ میری توڑی حاضری سب دی قبول و منظور فرمائے. دوران گفتگو زبان وچوں قصدن یا صحبن اگر کوئی جملہ غلط بولیا گیا ہوئے توڑی بارگاہ بھی معافی دا خواست دارا اللہ دی بارگاہ بھی وما
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن